السلام علیکم، تسی ویکھ رہے ہو پنجابی نیوز تے میں ہاں باؤ سنفید الرحمان جاٹ۔ اج فیر اسی موجود ہاں اسلام نگر چیک نمبر 81 دے وچ، جتھے اسلام نگر سپر لیگ دے دلچسپ مقابلے جاری نیں۔ اج ایس ایونٹ دا تیسرا دن اے تے ایس ٹائم ساڈے نال موجود نیں اسلام نگر قلندر دے کیپٹن رانا ارسلان عرف شانی تے ایہناں کولوں پچھاں گے اسی، کیونکہ ایہناں دی ٹیم ایس ٹائم جیہڑا ایونٹ دے وچ ٹیبل سکور دے اتے پہلے نمبر دے اتے آ چکی اے تے ایہناں کولوں پچھاں گے کہ ایہناں نے ہن تک کنے میچ کھیلے نیں، کنے لوز کیتے نیں تے کیہڑے کیہڑے پلیئر دی انفرادی کارکردگی تے ایہناں دی اپنی مجموعی کارکردگی جیہڑی اے اوہ کس طرح ہوئی اے۔ جی السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ رانا صاحب سلام، ہور سناؤ، صحت ٹھیک ٹھاک اے؟ اللہ دا شکر اے جی، اللہ دی رحمت اے سر۔ اچھا رانا صاحب، بہت دلچسپ جیہڑے نیں میچ ویکھن نوں مل رہے نیں اسلام نگر سپر لیگ دے۔ سب توں پہلے تاں تہانوں مبارکباد کہ تہاڈا جیہڑا پچھلا میچ ہویا سی، تسی اوہ جتے۔ خیر مبارک سر۔ اچھا، سانوں ایہہ دسو کہ اسلام نگر قلندر جیہڑی تہاڈی ٹیم اے، اوہ ہن تک ایونٹ دے وچ کنے میچ کھیل چکی اے؟ اسی سارے اٹھ میچ اپنے پہلے راؤنڈ دے سارے میچ مکمل کر لئے آ۔ مجموعی طور تے اسی چھ میچ ون کیتے آ تے ساڈی ٹیم جیہڑی آ پہلے نمبر تے آ، ٹاپ آن ٹیبل آ تے لہٰذا ساڈے پول میچ سارے ختم ہو چکے آ۔ اسی مطلب ایلیمینیٹر دے وچ پہنچ چکے آں۔ پلے آف جیہڑا لیگ سسٹم دا ہوندا۔ اس لیگ دے وچ کیہڑا تہاڈا بیٹسمین اے یا جیہڑا بولر اے جیہنے انفرادی طور تے کارکردگی دکھائی تے تہانوں ایس مقام تے پہنچایا؟ بیٹسمین جے ویکھیا جاوے تاں سب توں زیادہ اچھا کھیلیا عدیل۔ اک 94 رن the target سیگا جیہڑا اوہنے 4.2 اوور they وچ چیز کرتا کلے نے، ون مین آرمی۔ تے بولر دی گل کیتی جاوے تے اوہ انس مغل بہت ہی اچھا ینگسٹر آ، بہت امپریس کیتا اوہنے، ساریاں ٹیماں دے خلاف بہت ہی اچھی بولنگ کیتی آ اور ونر بولر اے ایس ٹائم لیگ دا۔ ایز اے کیپٹن تہاڈی کارکردگی جیہڑی اے اوہ کس طرح دی رہی اے تے تسی اپنی کارکردگی توں مطمئن ہو؟ پہلے دو تن میچ تے کارکردگی مایوس کن رہی آ، لیکن اج پرفارمنس اچھی لگی آ۔ اک میچ دے وچ 17 رن رہندے سی، اوہ میں تن بال فیس کیتی آ، تناں بالاں تے تن چھکے لا کے اوہ ٹیم نوں میچ جتایا، مین آف the match وی قرار دتا اوہنوں۔ جی بہت شکریہ جی۔ جی تسی گل سنی آ اسلام نگر قلندر دے کیپٹن ارسلان شانی دیاں، جنہاں دا ایہی کہنا سی کہ ایس ایونٹ دے وچ اپنی ٹیم دی کارکردگی توں اوہ دلی طور تے خوش نیں تے پرامید نیں کہ ایس لیگ the final معرکہ اوہ کھیلن گے۔ ایہدے نال ہی باؤ سنفید الرحمان جاٹ نوں اجازت دیو تے ویکھدے رہو پنجابی نیوز۔ بہو پہلاں ہی دسی دستگیر دا۔